السلام علیکم ویورز، میں عاطف آہیر، عاطف آہیر دیسی ولاگ دے نال۔ الحمدللہ میں خیر خیریت نال ہاں اور امید کرنا کہ سارے دوست بھائی وی ٹھیک ٹھاک خیر خیریت نال ہون گے۔ ویورز، صبح صبح the time ہے، میں نہا دھو کے فریش ہو کے اس وقت چھت تے آ چکیا ہاں۔ کم جانا تے او نکلنا، تھوڑے ناشتہ نوشتہ کر کے نکلنا وا۔ ساڈا اج نیٹ خراب ہے تے استاد تھوڑا نیٹ وغیرہ ٹھیک کردا بیٹھا۔ ہاں استاد، کے مسئلہ نیٹ نوں؟ نہیں چل رہیا؟ ایہنوں کوئی ویکھ نا، کے مسئلہ ہے ایہنوں۔ ایہہ کوئی تار تور تاں نہیں نکلی؟ چیک کر لو۔ نہیں، تار کوئی نہیں۔ ایہہ سارا سیٹ اپ لگا جی، ایہہ دیکھ سکدے۔ نیٹ تھوڑا، رات نوں اندھیری کافی آئی ہے، آندھی، سوری، اندھیری نہیں، آندھی کافی زیادہ آئی ہے، جس وجہ توں نا نیٹ خراب ہو گیا، کوئی الیکٹریسٹی بجلی دے مسئلے بن گئے نیں سارا۔ تے ہن نیٹ استاد چیک کر رہیا، جس ٹائم وی ٹھیک ہوندا، فیر رات نوں ویڈیو وی اپلوڈ نہیں کر سکے، نیٹ نہ ہون دی وجہ نال۔ سارے نیٹ ورک the problem آ، سارے نال کچھ کھمبے شمبے دے مسئلے بن گئے نیں۔ کوئی ٹھیک ہو جائے گا؟ اچھا، نہیں ہوئے گا تو نیٹ والے نوں فون کر لینے ہو۔ آہ دیکھو نا، سارا سسٹم لگا۔ دیکھ سکدے سارا سسٹم۔ اے انکل ہور آئے نیں، آ جاؤ۔ تے میرے کول ٹائم کوئی نہیں، اس چیز واسطے نہیں۔ شرماندہ بندہ کیمرے دے نا، میرے سر ماموں رہن تے شرماندے نیں، بڑے شرمسار جیہے بندے نیں۔ جی ویورز، اچھا، ہن سانوں فون آیا ہے کہ نا زمین لیزر کرانے واسطے۔ استاد ادھر آ بیٹا، بچے ادھر آؤ۔ ہن استاد نوں بھیجنا ہے تلے، تے ایہدے چاچو نے تے میرے ابو نے، انہاں دے کولوں پچھن دا کہ لیزر زمین کرانی یا نہیں کرانی۔ ونج جا کے نا ابو کولوں پچھ چاچو کولوں۔ ایہہ زمین واسطے فون آیا، لیزر واسطے مہمان آیا۔ ایہہ کم نہ بیٹھا، کرانی کہ نہیں کرانی۔ وی جلدی آ۔ استاد جا رہیا کہ زمین لیزر کرانی یا نہیں کرانی، کیونکہ اج کل منجی دا سیزن ہے۔ میں وی ہن کم جا رہیا ہاں۔ تے منجی دے سیزن وچ زمین لیزر نہ ہووے نا، زمین تھوڑی بے ترتیبی، ان ایون ٹائپ ہو جاندی ہے۔ تے اس لیزر بہت ضروری ہے اس کرانے لئی، کیونکہ ساڈے کول، اپنے کول لیزر ہے نہیں، فیر باہر ملک کرانا ہوندا۔ استاد بتاؤ۔ لیزر تے کرانا۔ اچھا۔ چلو، بیٹھ۔ لیزر کروانی ہے تے دینا اس نوں ڈیزل۔ تے ڈیزل جدوں سڑے گا نا، اس نوں پوا کے دے دیں گے۔ کلا کلا بندہ، اس نوں تھوڑا۔ ہور کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ ٹھیک ٹھاک۔ طبیعت شبیعت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ استاد میرا کزن ہے تے صبح 5 بجے اٹھیا نا، 5:15 بجے تے میچ ویکھدا بیٹھا یوگنڈا تے افغانستان دا۔ جی، افغانستان۔ یوگنڈا تے افغانستان دا میچ ویکھدا بیٹھا۔ کرکٹ دا اس نوں بہت زیادہ شوق ہے، اچھا کرکٹر ہے۔ انڈر 13 دی ٹرائل وی دے کے آیا سرگودھا دے وچ جا کے۔ اللہ پاک کامیاب کرے گا انشاءاللہ۔ کرکٹر بنانا شوق، بچے دا شوق پورا کراں گے انشاءاللہ۔ سانوں تسی کامیاب کرو گے تے اللہ پاک اسی اس شوق پورا کریں۔ اچھا، اسی میں یہ پیسے کڈھ لاں۔ ادھر آ۔ جا کے دے آ حسین آ، حسن آ، تہاڈے منڈے آ۔ تے اسی ہن جانے آں، ناشتہ نوشتہ کرنے آں۔ تے ناشتہ نوشتہ کر کے اپنے کم نوں نکلاں گے۔ ایہہ موسم ماشاءاللہ بڑا اچھا بنیا ہویا۔ کل بارش بڑی ہوئی اے تے آندھی آئی اے، سارا کچھ۔ جا رہے ہیں صاحب؟ چل ٹھیک۔ بارش آئی، آندھی آئی کافی، جس کی وجہ دے نال موسم کافی خوشگوار ہو گیا۔ اللہ پاک خیر کرے۔ چلو چلنے آں، چلنے آں تے ناشتہ نوشتہ کرنے آں۔ ٹائم کوئی نہیں، لیٹ ہو رہا اے۔ میں اپنا کم کاج کر کے واپس آ چکیا ہاں۔ صبح جیہڑے کم کاج واسطے نکلے سی، اوہ واپس آ گیا ہاں۔ تے موسم کچھ بہتر بنیا ہن ماشاءاللہ۔ تے تہانوں دوسرا ایہہ زندگی نا گاؤں دی، ساڈے گاؤں دی، کسی گاؤں، سارے گاؤں بہت پیارے ہوندے نیں۔ اک ساڈا گاؤں نہیں، سب گاؤں سادہ ہوندی اے، لیکن بہت اچھی زندگی ہوندی اے۔ تے اسی لوک بڑے انجوائے کرنے آں۔ سادگی ہوندی اے، سادہ کپڑے پہننے، کوئی فیشن نہیں، سادہ خوراک کھادی، مطلب کہ خوراک سادہ اس طرح کہ دال روٹی، اپنیاں سبزیاں ہوئیاں، تے لسی ہوئی، دودھ ہویا، ایہہ سارا چیزاں ساڈے کول خالص اویلیبل ہوندیاں نیں، میسر ہوندیاں نیں، الحمدللہ۔ تے اس توں علاوہ کھلی فضا ہوندی اے، کوئی اتھے دھواں نہیں ہوندا، کوئی کچھ نہیں۔ گھراں دا دھواں جیہڑا سی، ایون کہ اسی گوہے بالنے واں، تہانوں میں دکھانا وی ہاں گوہے۔ تے اسی اوہ بال کے اسی گزارا کرنے۔ گزارا کی، مطلب کہ اسی کھانا شانا واسطے نا بال کے نا، جو روٹی ہوندی سارا کچھ، روٹی پکائی یا روٹی تندور وغیرہ تے یا توے تے بنانی، لیکن دوسرا اس توں علاوہ کوئی ہانڈی شانڈی بنانی ہو تو گوہے بالے، لکڑ بالی، تے اس نال الحمدللہ سوہنا گزارا ہو جاندا۔ صبح دے ٹائم ساڈا نیٹ خراب آ، ہن ماشاءاللہ نیٹ ٹھیک ہو چکیا۔ آئے سن، لیکن میں تے کم گیا ہویا سی، جس وجہ سے میں نہیں، مصروف دن گزریا بہت ہی زیادہ، جس وجہ نال میں نہ ولاگ بنا سکیا، نہ کچھ کم کاج کر سکیا۔ ایہہ ہن ٹھیک کر کے چلے گئے نیں۔ تے کم توں ہن آیا، کم کر کے آیا تے تھکے ہوئے کافی ہاں، کچھ کھائی وی نہیں۔ میں کہیا چلو اپنا ولاگ کمپلیٹ کریے۔ تے کہ انسان نوں محنت کرنی چاہیدی۔ دیہاتی لوک زیادہ محنتی ہوندے نیں، شہری لوک تھوڑے، شہری وی ہوندے نیں، سارے لوک محنتی ہوندے نیں۔ بس مقدر دی زیادہ گیم ہوندی اے۔ تے اللہ پاک سب نوں خوش رکھے، آباد رکھے۔ اج ولاگ تھوڑا تھکے ہوئے ہاں، اتھے اینڈ کرنے ہاں۔ تے ہسدے رہو، وسدے رہو، اچیاں ٹالاں چ رہو۔ رب راکھا۔